اپنی دکان تے جاونا ہے، اپنی ملازمت تے جاونا ہے، یہ معمول ہے، معمول ہے کہ ہمیشہ امب دا پھل امب نال لگتا کنو نال نہیں لگتا، یہ معمول ہے، ککر نال ککر دیا پھلیاں ہی لگدیاں، اُدھ نال نبو نہیں لگتے، یہ معمول ہے، یہ عادت اکیندہ ہے، یہ اکیندہ ہے عام قانون، تے جے کدا ہی تساں اٹھی کے گھروں باہر نکلو تے تواڈے ککر دے اُتے نبو لگے کھلے ہوئے، وقت ہی تساں ویکھ کے انجے لنگ ویسو جویں عام دہاڑے لگ کے ویدے ہو بیٹھی ککر کلا پھلیاں کلیاں اتھے کھلو تے ویکھن جے سیلفی بناون دی کیڑی لوڑ، تے جے ککر نال نبو کھلے ہوئے تے سیلفی بنائی سو، ایں ہی تے کرو نا، میں نہیں لگدا میں پہلی واری آن پھتا ایتھے تے تساں ہی ذرا ہوشیار ہو کے بو، یہ عادت تو ہٹ کے کوئی کام ہویا کھلوتا ہوئے بندہ حیران ہوندا کہ نہیں ہوندا، تے معمول والا کام ہوئے تو حیران، جیڈا عظیم ترین کام ہوئے پر معمول نال جو ہوندا پہ ویدیاں ویدیاں بندہ عادی ہو گیا، ہن عادت بن گئی ویدیاں ویدیاں عادی جو ہو گیا تے عادی ہو گیا تے عادت بن گئی، تے جے کام کوئی ایو جیا نظر آوے جیڑا اگے کدی نہ ڈٹھا ہوئے نا اس تے بندے نو حیرانی ہوندی ہے، تے ایک واری کھلو رہا سی باہر بلے یار کی کر نیبو لگ کھلن، اب موبائل لائے ہوئے سیلفی بنا لئیے تھا تصویر بنا لئیے گواٹیاں نو سڈے سی اب ویکھو کی کر نیبو لگ کھلن، اے دوویں کم دنیا چ ہوندے پئے، اللہ دی جڑی قدرت ہے نا وہ ککراں نال نیبو بھی پیدا کر سکدی ہے، کر سکتی ہے یا نہیں کر سکتی، تو تا بول یہ پتہ نہیں منہ کیویں ساڑے آئی، یہ تھی کراڑا فتوا لایا سی، سبحان اللہ، قانون ہوئے تے بھاویں قدرت یاد رکھو دوویں اللہ دے اختیار ہے، قانون دنیا تے چلائے قانون نال کسے نو وسائے قانون نال کسے نو کئی نعمت دےوے تاں وی اوہ دیندا ہے، تے جے کدائی قانون بننے جا تے قدرت چ وکھائے تے قدرت نال وی دیون والا اللہ ہے، باقی تری شائے اس دنیا چ کائی نہیں، یا عادت ہے یا خر کے عادت ہے، یا معمول ہے یا خلاف معمول ہے، یا قانون ہے یا والقدرت ہے، تری شائے اس دنیا وچ کوئی نہیں، اللہ اکبر، اے پوری کائنات دو قانون وچ بدھی ہوئی ہے، ایک ہے عادت ایک ہے خر کے عادت، خر کے عادت بھی اللہ دے ہی قانون ہے، لیکن سادے تواڈے سمجھاون واسطے جڑا عام ہوئے آسانیا قانون ہے، جڑا کدی کدی ہوئے آسانیا قدرت ہے، حالانکہ جڑا عام پہ ہوندا وہ بھی تا اللہ دی طاقت تے قدرت نال ہی پہ ہوندا، اللہ نے قرآن مقدس دے اندر ایک گل سمجھائی ہے کہ اے دنیا میرے ہی قبضے چے بھاوے قانون نال بھاوے قدرت نال، لہذا کدی بھی کسے بھی موقع تے کہیں ہور کولو ونجن دی لوڑ، میرے کولو منگو، یہ قانون والے عام اسباب نامی ہو سے نا وات بھی تینو کہیں اور پاسے میں نہیں ونجن دیندا، جی اسباب کوئی نہ ہوسن میں قانون توڑ دے سا اسباب آپ بنا کے دے دے سا، سبحان اللہ، میں آپ آکھسا تساں نہیں آکھنا، ہن میں سبحان اللہ دا عادی ہو گیا، میں تقریری کر لینا نال سبحان اللہ ہی آکھ لینا، کئی متھاجی ہوئی کہیں دی بھائی تساں سبحان اللہ آکھو، کیونکہ لوگ سمجھیں دن سبحان اللہ مولوی دی تعریف ہوندا ہے، حالانکہ سبحان اللہ تا ڈائریکٹ اللہ دی تعریف، اللہ شریکوں سے پاک ہے، اللہ جھوٹ سے پاک ہے، اللہ کمزوری سے پاک ہے، اللہ ظلم زیادتی سے پاک ہے، اللہ ہر عیب سے پاک ہے، یہ ہے سبحان اللہ، یہ گل دسیندی یہ چلو گا نو بھائی سبحان اللہ دا درجہ کتنا ہے، اگر انہوں نے اپنی مرضی تو سبحان اللہ اکبر، حدیث جاندا ان للہ ملائکتن سیارتن یتوفون فی الطرق یلتمسون اہل الذکر،
اللہ دے فرشتیاں دی کچھ ایو جی تعداد بھی ہے جڑے صرف ذکر کرن والے نوں گلیندے ودے ہوندے نے، گلیاں چ یطوفون فی طرق، سڑکاں گلیاں چ کداں ہی کوئی آواز آوے کوئی اللہ دا ذکر کداں ہی ہوندا پیا، جے کداں ہی سنی پوے وت سارے کٹھے ہو ویندے نے الومو الہ حاجتکم، او لب پیا کام جڑا گلیندے ودے سے آ جاؤ سارے، او تھوڑے جے نہیں ہوندے، من الارض الی السماء الدنیا، زمین کو لے کے پہلے آسمان تک سارا خلا انہا ذکر آلیاں دے اتو کٹھا ہو ویندا ہے، تے تحفہم الملائکہ تو بے اجنیاتہم، اپنے پران آلو تو کج لیں دے رو تلے موید بیٹھیں جی، کوئی سبحان اللہ بیٹھا دا ہے، کوئی الحمدللہ، کوئی ماشاء اللہ، کوئی اللہ اکبر، کوئی وہ لکھ دے رہے ویندے نام بنام ولدیت قوم علاقہ، یہ بندہ ذکر بیٹھا کرتا ہے، وہ ساڈے سارے دے نام ہی جان دین، ساڈی پیڑیاں جان دین، کیونکہ اسا مردے رہے وے نا، فرشتے کوئی نہیں مردے، وہ اوے آندے ویندن، ساڈے دادیاں پڑدادیاں نہیں جان دین، وہ ساری رجسٹری لکھ کے لے ویندن، وقت اللہ نو جلے پیش کریں دین، اللہ ہی وقت فخر کریں دا ہے نا، بھائی نہ فرشتے آنکھیں آئی ایو جی مخلوق پہ بڑی نا جڑے لڑ سن، قتل و غارت کرے سن، خون وہی سن، یسفق الدماء ونحن نسبح بحمدک ونقدس لک، یہ لے اللہ پوچھتا ہے ان میرے بندے کے بیٹھے کر دیں جنے جیو تو یذکرونک ویسبحونک ویہللونک ویکبرونک ویحمدونک، وہ تو کوئی سبحان اللہ تے الحمدللہ تے اللہ اکبر تے، وہ تو اللہ سائیں تیرا ہی تیرا ذکر بیٹھے کر دیں، اچھا مینو ویکھو یا نے حال راؤنی، مینو نہ ڈٹھو یا جو ایڈی محبت کر دیں میرے نال، نہیں جی تین ڈٹھو یا تو کہیں بھی کوئی نہیں، تے جی ویکھ لوین تا وات کتنا یاد کرے سن فرشتے آدن جی، جی میں تا اسا انہاں دا شوق ڈٹھا، بھئی جی تینو کدی ویکھ لوین نہ بھئی اے ساڈا رب اے، تا وات انہاں سونا کوئی نہیں، کھاونا پیونا کوئی نہیں، وات تو صرف تیرا ذکر ہی ذکر کرے دے راسے، ایس گواہی تو بعد اللہ دا انی اشہدکم بے انی قد غفرت لہم، ہن میں بھی تو انو گواہ بنا کے پیانا کہ میں انہاں سارے انو معاف کر دی، نادا ملکم من السماء، ایک فرشتہ آسمان تو آواز دیندا ہے اللہ تو تا سارے نو معاف کیتا، تے ان فیہم رجلا اتا لحاجتہ، انہاں دے وچ ایک بندہ ایو جیا بیٹھا جڑا کوئی ذکر واسطے گھروں کوئی نہ ہی آیا، ذکر وچ بیٹھے ہوئے بندے نال اونوں کم آئی، وہ بندہ بیٹھا ہے تو اس آخیا بھائی چلو ہوں میں بہ رہا ہاں، یہ اٹھی سی تو نال اپنا کام دھندا معاملہ جڑا کو پیسے ادھار منگنے تے یا بھاویں وہ کول بوتلیں لینی ہیں تے بھاویں کوئی کرنا معاملہ، وہ تو بہ رہا، اچھا وقت بہ جو رہی تو کیا کریں دا رہا، جن جی وقت وہ ہی تو انہوں ویکھ کے سبحان اللہ دا رہا، اللہ کو جواب دیندا ہم السعداء الذین لا یشقى بهم جلیسهم، وہ جڑے میرے موعد بیٹھے ہیں نا جڑا انہاں دے رلے آن کے بہ کے چا ذکر کرے میں اونے معاف کر دوں، تو اڈا سبحان اللہ واتی وچے گھٹے ہوئے ویرانا، کم از کم فرشتیاں نوں تو کئی شے لکھن دے ہو، انجی نہ وچے وچے دبائی رکھو، اللہ فرماندا ہے میں دنیا دے اندر دوویں قانون چلائے ہوئے نے، اکھی کھول کے ویکھن والیاں نوں، قلب سلیم رکھن والیاں نوں، دماغ دے صحیح پردے جیندے کھلے ہوئے ہوئے، اُدھے واسطے میری نشانیاں ہر جگہ موجود ہیں، میرا قانون بھی نظر آندا ہے، میری قدرت بھی نظر آندی، پتہ نہیں وقت لوگ چور منگن واسطے بازاراں درباراں مزاراں تے کیوں ویندے نے، ود لوگ صحت منگن واسطے غیر اللہ کولو کیوں ویندے نے، کائنات دی کئی چونڈ کوئی کونا کوئی ذرہ ایو جی ہے جڑا میری حکومت تے بادشاہت کولو خالی ہوئے، جس کائنات دے ذرے ذرے تے میری حکومت نہ ہوئے، یا تو میری حکومت علیہ علاقے چوں باہر نکل وانی، پھر کسے اور نو ساڈیا بلا یا کسے اور نو حاجت روا من،
تے جے میری ہی حکومت وچ رہنا ہے تے وت میری حکومت وچ کوئی کمزوری دس، کوئی عیب دس، کوئی میرے خزانے تھوڑ دس، کوئی کمی دس، میرے سنن وچ، میرے ویکھن وچ، میرے جانن وچ، میرے سمجھن وچ، میرے دیون وچ، کوئی میری عطا وچ، میری گنج یا رنج بخشی دے اندر میں کسے نو گنج دیواں یا رنج دیواں، کسے نو زیادہ دیواں یا تھوڑا دیواں، کسے نو ماراں یا جیوائیں، کسے نو صحت دیواں یا بیماری دیواں، کسے نو دیواں تے دے کے لے لواں، میرے تے سارے کم ہوندے پئے نے، کیڑے کم وچ تینوں کمی نظر آئی ہے کہ مینوں چھوڑ کے کسے ہور کولوں منگن گیا؟ اللہ اکبر! ایک اللہ دا بندہ 97 سال دی عمر ہو گئی، 97 سال، تہاڈے وچ کوئی بزرگ بیٹھا 97 سال دا؟ کوئی نہ ہوسی، کوئی 70-75-80 سال دا بابا، اس بابے دی کی عمر ہے؟ یہ جڑا 80 تو ہو سی نا، اس دے نال وی او اللہ دا بندہ 17 سال وڈا، اس بابے نو اس عمر وچ پتر مل ونجے، تانوں حیرانی ہے؟ ہوں منہ دے گھات دے اندر میں کوئی ناجائز کام دی گل کیتی؟ کہ بڈھڑے تے جم پوے نا گواڈی، ہائے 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 دا حال ویکھو جنے بھائی! کیوں بھائی؟ اللہ جے قانون نال ہی دیندا، قدرت نال ہی دیندا، تانوں پریشانی کیڑی گل دی؟ اللہ اکبر! 97 سال! تے دوا اللہ دا پاک باز بندہ ہے، اوہ 120 سال دی عمر۔ ہوں تمہوں اجا 80 سال والے تو حیرانی پی آتی۔ اللہ اللہ اپنی قدرت نال ہی تو سجا پتا ہے، 97 سال والا ہی اللہ نو آتا ہے، رب حبلی من الصالحین، اللہ مینو نیک پتر دے، 120 سال والا بھی منگتا ودا ہے۔ یہ مطلب ہے بازے انج تو ہوندا نا کہ منگن والے منگتے رہے ویندے مگر 100-100 سال توڑ بھی وہ نہیں دیندا، حوصلہ تو آتا نا جیڑا وت بھی اللہ دی چوکھٹ نو چھڈ دے نہیں۔ 2 سال ہوئے ان کملہ، 4 سال، 5 سال، 10 سال شادی نو، اکھے جی بڑا ڈٹھا ہے تے بڑا اللہ کولوں منگیا، نہیں دیندا تے نہ دےوے تے وت ایدو لے لینے ہیں، کدو لے لینے ہیں؟ کسے قبر تو وہیں کے لے لینے ہیں، کسے تویز نال لے لینے ہیں، کسے اور کرتوت نال لے لینے ہیں۔ مطلب یہ کہ عجیب عقل ہے تیری، تینوں اللہ تے حوصلہ نہیں، ایڈا بے حوصلہ ہو گیا ہے۔ جی اس نہیں نہ دیونا تو قد جعل اللہ لکل شیء قدرا، ہر کام دا اس ٹائم بنایا ہوا ہے، اس ٹائم تو پہلے اس دیونا کوئی نہیں، تو کھپدیا رہنا ہے تے اپنا ایں دین ایمان ہی ونجا باسے، ذرا صبر کر، اپنا کام کرتا رہو، اللہ جیڑی ڈیوٹی تیرے ذمے لائی ہے جس ویلے اس تینوں دیونا ہے تینوں پتہ ہی کوئی نہیں لگن دیونا، تے تیرا گھر ہی اس پورا کر چھوڑنا، وہ ایں کرے دا۔ کعبا یا عین صاد، ذکر رحمت ربک عبدہ زکریا، اذ نادا اپنے بندے، اپنے نبی بھی اللہ دے بندے ہوندے، نبی بھی اللہ دے بندے ہوندے۔ اللہ دا بندہ جڑا ہوندا ہے نا وہ الہ نہیں بن سکدا، اللہ دا جڑا بندہ ہوندا ہے وہ اللہ دی کرسی دا بھائی وال نہیں بن سکدا۔ فرمایا ذکر رحمت ربک عبدہ شروع ہوئی، جڑے ویلے
منکر والا مددر آتے سچپ کر کے رہ گئے وال جڑ ویلے ایک ویلا آیا اسا آپ سڈ مار کے آخیا یا دیو نا جڑ ویلے دے او چھپر پاڑ کے دیندا ہے کملے ہو چھپر پاڑ کے نہیں دیندا او تا غریباں دیاں پارٹیاں ہویاں چھپریاں ہی لمب کے دیندا اے نہ کیا کر جو چھپر مت او دیونا کی ہویا پہلو غریب دی چھپری پاڑی کے تے پیچھے دتا جا او چھپر پاڑ کے نہیں دیندا او پاٹے ہوئے چھپر وی لمب چھڑیندا حضرت زکریا علیہ السلام اللہ نو آتے کھلیں اے اللہ سائیں انی وہن العظم منی اے اللہ میری ہڈیاں بھی کمزور ہو گئیاں واشتعل راس شیبا میرا سر بھی سفید ہو گیا میری داڑی شریر بھی چٹی ہو گئی اللہ مگر ویکھ لے ولم اکم دعا ایک رب شکیا ولمی میں تیرے کولو مایوس تا نہیں ہویا ولمی میں تیرا دروازہ چھوڑ کے کہیں ہور والے پاسے بھی نہیں گیا ایک تا تیرے کولو منگنا چھوڑیا بھی کوئی نہیں تے دعا کہیں ہور والے پاسے رخ موڑیا بھی کوئی نہیں منگنا چھوڑ بھی نہیں تے ہور پاسے رخ موڑ بھی نہیں اسے شاید انا دین تے توحید ہوندے جڑا اللہ کولو منگنا چھڈ ونجے مایوس ہو ونجے او دا دین بھی برباد ہو گیا تے جڑا کہیں ہور پاسے رخ موڑ گیا او دا دین بھی برباد ہو گیا اے اللہ سیاں میرے حال دا تینو پتہ ہے میں قد بلغت من الکبر دیا میں 100 سال نالوں بھی زیادہ عمر والا ہو گیا تے مینو ڈر خفت الموالی من وکانت امرأتی عاقرا فہب لی من لدنک ولیا یرثنی و یرث من آل یعقوب واجعلہ رب رضیا اے اللہ میرے بعد تیرا دین توحید سناون والا کوئی نہیں رقبیاں دا وارث نہیں بے منگدا پیا نبیاں کول کیڑے رقبے ہوندے نے کیڑیاں کوٹھیاں ہوندیاں نبیاں کول تو نبوت دا علم ہوندا ہے یا وراثت ہوندی ہے تے العلماء ورثۃ الانبیاء نبی وارث منگدے ہوندے نے تے دین دا وارث منگدے ہوندے نے انی خفت الموالیا اے اللہ میرے بعد اے دین توحید سناون والا کوئی نہیں اے جڑے موالین حوالین اے جڑے باقی دے لوگ ہیں انہاں دے اندر تیری توحید سناون والا کوئی نہیں میں اے منگنا جویں بنی اسرائیل دے اندر جویں اے سلسلہ نبوت دا چلے آندا ہے انہیں میں نائے اتھائی چراغ پوچھ نہ جائے اے ساڈے خاندان دے اندر اے نبوت تیری سالت دا سلسلہ چلتا رہ جائے اے اللہ میں تا پیا منگنا مینو چنگی طرح پتا ہے کانت مراتی آخرا
ਛੱਥਾ ਬੈਠਾ ਨਾ ਇਹਨੂੰ ਪਹਿਲੂ ਠੀਕ ਕਰ। ਉੱਠੀ ਮੈਂ ਕਿਹੜੇ ਦਾ ਵੇਖਿਆ ਬਈ ਆਪ ਉੱਠੀ ਖਲੋ ਸੀ, ਇਹ ਮੇਰਾ ਸਾਹ ਖਲਾ ਛੀ ਕਹਿੰਦਾ ਤੇ ਇਹਨੂੰ ਠੀਕ ਕਰ। إِنِّي خِفْتُ الْمَوَالِيَ مِنْ وَرَائِي وَكَانَتِ امْرَأَتِي عَاقِرًا إِلَّا میرے بعد ہور کوئی نہیں تے مال نال معاملہ جو میری بیوی وی پانجے۔ آؤ ہن قانون کتھے گیا، میں آپ بھی 120 سال دا تے بیوی وی، تسا کیسے دیندے ہو جنوں کدی بھی پیر بھارا نہ ہووے؟ ਆਪਣੀ ਬੋਲੀ 'ਚ ਉਸਨੂੰ ਕਿਹਾ ਦਿਓ ਕੁਝ ਤਾਂ ਛੱਡੇਂਦੇ ਹੋ ਨਾ, ਜਿਹਦੀ ਕੋਖ ਹਰੀ ਨਾ ਹੋਵੇ। ਬਾਂਝ ਬਾਂਝ ਕਦੀ ਪੈਰ ਨਹੀਂ ਭਾਰਾ ਹੋਇਆ। 120 ਸਾਲ ਦਾ ਮੈਂ ਹਾਂ ਅਤੇ ਮੇਰੀ ਬੀਵੀ ਵੀ ਤਕਰੀਬਨ 100 ਸਾਲ ਦੀ ਤਾਂ ਹੈ, ਅਤੇ ਜਦੋਂ ਦੀ ਮੈਂ ਸ਼ਾਦੀ ਕੀਤੀ ਤਾਂ ਕਦਾਂ ਹੀ ਕੋਈ ਆਸ ਉਮੀਦ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ। ਲੇਕਿਨ ਇਹਦੇ ਬਾਵਜੂਦ ਸਬਬ ਕੋਈ ਵੀ ਨਹੀਂ, ਮਗਰ ਮੈਂ ਤੇਰੇ ਕੋਲੋਂ ਮਾਯੂਸ ਕੋਈ ਨਹੀਂ ਹੋਇਆ। ਕਮਾਲ ਨਹੀਂ, ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਨਾ ਪੈ ਕਿਹਾ ਮੈਂ ਤਾਂ ਫਰਿਸ਼ਤੇ ਲਿਖ ਲਵੇਂ ਇਹ ਨਾ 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 ਇਹ ਇਹ ਨਹੀਂ ਆਖਣਾ। ਅੱਲਾਹ ਦੇ ਬੰਦੇ ਵੇਖੋ ਬੈਠੇ ਕਿਤੇ ਹੋ, ਇੱਥੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਬਲਾ ਆਖਣ ਦੀ ਕੋਈ ਲੋੜ ਹੈ? ਖੁਦਾ ਦੇ ਬੰਦੇ ਅੱਲਾਹ ਦਾ ਕੁਰਾਨ ਬੈਠੇ ਸੁਣਦੇ ਹੋ ਅਤੇ ਇੰਝ ਬੈਠੇ ਹੋ ਜਿਵੇਂ ਬਾ ਮੂੰਗਾ ਦਾ ਫੱਕਾ ਮਾਰੀ ਬੈਠੇ ਹੋ। ਤਵੱਜੋ ਲਫਜ਼ਾਂ 'ਤੇ ਕੀਤੀ ਕਰੋ, ਲਫਜ਼ਾਂ 'ਤੇ। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ, ਮੈਂ ਸਿਰ ਚਿੱਟਾ ਦਾੜੀ ਮੁਬਾਰਕ ਚਿੱਟੀ ਅਤੇ ਵਾਹਨ ਅਲ ਅਜ਼ਮ ਮਿੰਨੀ, ਹੱਡੀਆਂ ਵੀ ਕਮਜ਼ੋਰ ਹਨ ਬਈ ਇਹਨੂੰ ਆਦਨ ਵਾਹਨ ਅਲ ਅਜ਼ਮ ਮਿੰਨੀ, ਬਈ ਮੈਂ ਇੱਥੇ ਗਿਲਾਸ ਪਿਆ ਨਾ ਪਾਣੀ ਦਾ ਅਤੇ ਮੈਂ ਚਾਹਵਣਾ ਅਤੇ ਉਹ ਕੰਬਦਾ ਕੰਬਦਾ ਦੂਏ ਪਾਸੇ ਲਗਾ ਜਾਏ। ਉਹਨੂੰ ਆਦਨ ਕਿ ਹੱਡੀਆਂ ਮੇਰੇ ਵੱਸ 'ਚ ਨਹੀਂ ਰਹੀਆਂ, ਮੇਰੇ ਵਾਹਨ ਅਲ ਅਜ਼ਮ ਮਿੰਨੀ ਯਾਨੀ ਮਿਨ ਇਖਤਿਆਰੀ, ਮੇਰੇ ਇਖਤਿਆਰ 'ਚ ਹੀ ਨਹੀਂ ਕਿ ਮੈਂ ਹੁਣ ਮੇਰੇ ਹੱਥ ਹੀ ਵਜੂਦ ਹੀ ਕੰਬਦਾ। ਲੇਕਿਨ ਇਹਦੇ ਬਾਵਜੂਦ ਮੈਨੂੰ ਯਕੀਨ ਹੈ ਤੂੰ ਹੁਣ ਵੀ ਦੇਵੇਂ ਤਾਂ ਦੇ ਸਕਦਾ। ਇਹਦਾ ਨਾਂ ਤੌਹੀਦ, ਇਹਦਾ ਨਾਂ ਅਕੀਦਾ ਹੈ। ਸੁਭਾ ਮੰਗਦੇ ਖਲੇ ਨਾ, ਮੰਗਦੇ ਰਹੇ, ਮੰਗਦੇ ਰਹੇ, ਮੰਗਦੇ ਰਹੇ, ਮੰਗਦੇ ਰਹੇ। ਇੱਕ ਵਾਰੀ ਇੰਝ ਹੋਇਆ ਬਈ ਰੋਟੀ ਲੈ ਕੇ ਗਏ ਹਜ਼ਰਤ ਮਰੀਅਮ ਦੀ, ਦਰਵਾਜ਼ਾ ਖੋਲਿਆ। ਹਜ਼ਰਤ ਮਰੀਅਮ ਨੂੰ ਜਾਣਦੇ ਹੋ ਨਾ? ਜਿਹੜੇ ਜਾਣਦੇ ਹੋ ਹੱਥ ਖੜਾ ਕਰੋ। ਮੈਂ ਅੱਗੇ ਇਹ ਅਧਿਆ ਇਹਨੇ ਹੱਥ ਖੜਾ ਕੀਤਾ। ਮੈਂ ਕਿਸੇ ਬੰਦੇ ਕੋਲੋਂ ਪੁੱਛਿਆ, ਨੌਜਵਾਨ 11ਵੀਂ ਜਮਾਤ ਪੜ੍ਹਦਾ, ਮੈਂ ਕੋਲ ਪੁੱਛਿਆ ਪੁੱਤਰ ਇਹ ਮੈਨੂੰ ਦੱਸ ਬਈ ਜਨਾਜ਼ੇ ਦੀਆਂ ਕਿਤਨੀ ਰਕਾਤਾਂ ਆਉਂਦੀਆਂ? ਆਖਣ ਲੱਗਾ ਜੀ 5 ਆਉਂਦੀਆਂ। ਜਨਾਜ਼ੇ ਦੀਆਂ ਕਿਤਨੀ ਰਕਾਤਾਂ ਆਉਂਦੀਆਂ? ਅਤੇ ਮਗਰ ਸਜਦੇ ਕਿਤੇ ਜਾਣੇ, ਸਜਦੇ ਹੀ 5 ਆਉਂਦੇ ਨੇ। ਕੋਈ ਦੀਨ ਦੀ ਮਾਲੂਮਾਤ ਰੱਖੀਆਂ ਕਰੋ। ਚਲੋ ਬੁਰੜੇ ਬੁਰੜੇ ਤਾਂ ਇਹਨਾਂ ਨੂੰ ਤਾਂ ਪਤਾ, ਇਹ ਨੌਜਵਾਨ ਫਿੱਟ ਗਏ ਨੇ, ਬਰਬਾਦੀ ਪਈ ਹੁੰਦੀ ਹੈ ਸਾਰੀ ਨਵੀਂ ਨਸਲ ਨਿਊ ਜਨਰੇਸ਼ਨ, ਇਹ ਮੋਬਾਈਲ ਅਤੇ ਟੱਚ ਅਤੇ ਇਹ ਚੀਜ਼ਾਂ ਇਹਨਾਂ ਨੂੰ ਖਾ ਗਈਆਂ। ਇਹਨਾਂ ਨੂੰ ਜ਼ਿਆਦਾ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਦੀਨ ਵਾਲੇ ਪਾਸੇ ਲੈ ਆਉਂਦਾ ਕਰੋ। ਇਹਨਾਂ ਨੂੰ ਕੋਈ ਪਤਾ ਲੱਗੇ ਖੁਦਾ ਕੌਣ ਹੈ, ਰਸੂਲ ਕੌਣ ਹੈ, ਦੀਨ ਕਿਆ ਹੈ, ਹਲਾਲ ਕਿਆ ਹੈ, ਹਰਾਮ ਕਿਆ ਹੈ। ਅੱਲਾਹ ਅਕਬਰ। ਅੱਛਾ ਜੀ, إني خفت الموالي من ورائي وكانت امرأتي عاقرا پتر ہاتھ چھوڑ بو ایسی اے ان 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 بویندا انج نہیں بھائی تو ہی چھوڑ جا نہیں ڈاندا اج تا اچھا سبحان اللہ گوٹھا نہ مارو قرآن بیٹھے سن دیو نا ادب نال بو إني خفت الموالي من ورائي وكانت امرأتي عاقرا ਅੱਲਾ ਮੈਂ ਵੀ ਬੁੱਢੜਾ ਥੀ ਗਿਆ, ਮੇਰੀ ਬੀਵੀ ਵੀ ਬਾਂਝੇ, ਮਗਰ ਇਹਦੇ ਬਾਵਜੂਦ ਮੈਂ ਅਰਜ਼ ਪਿਆ ਕਰੇ ਨਾ ਹਬਲੀ ਮਿਲਦੁਨ ਕਵਲੀਆ ਵਲਦੀ ਅੱਲਾ ਮੈਂ ਆਦਾ ਪਿਆ, ਮੈਨੂੰ ਇੱਕ ਵਾਰਿਸ ਦੇ, ਮੈਨੂੰ ਪੁੱਤਰ ਦੇ, ਕਿਹੋ ਜੀ ਆ ਵਾਰਿਸ ਦੇ ਯਾਰੇ ਸੋਨੀ ਰਬ੍ਬੇ ਰਜ਼ੀਆ।
اللہ میں جڑا پتر منگنا یار سنی وا یار سمنا لیا گوبا میری نبوت دا وارث وی بنے تے آل یعقوب یعنی حضرت اسرائیل علیہ السلام دی آل یعنی بنی اسرائیل دے اندر جڑا تو ہزاراں نبیاں بھیجن دا جڑا سلسلہ شروع فرمایا ہویا ہے اے اللہ میں نہ او سلسلہ جاری رہے تے پتر مینوں دےوے تے دےوے کیو جی آ دےوے وجعل ہو رب رضی جی جن کے دل راضی ہو ونجے یعنی ان طرح ہوئے جی میں توحید دنیا نو سمجھا رہا تیرا دین سنا رہا او بھی نال نال کم چلائی رکھے اللہ فرماندا ملک واری انی ہویا ہے میرا پیغمبر زکریہ علیہ السلام داخل ہویا ہے اپنی بھانجی مریم علیہ صلوات اللہ دی روٹی پانی لائے تھی جڑے ویلے داخل ہو جائے کمرے دے اندر اللہ فرماندا ہے اس نے عجیب نظارہ ویکھیا ہے کلما دخل علیہا زکریا المحراب جڑے ویلے روٹی پانی لے کے داخل ہوئے پیر اگاں رکھے تے نظر پئی جو میری مریم دے کولو تا بغیر موسم دے پھل لائے پین کے شائی پئی تے جنہاں دا حالی موسم وی میں تانوں آکھیا ہی نہ او ککر نال نبو لا سکدا تانوں اس لے سمجھ نہ ہی آئی او لاون تے آوے تا لا سکدا او بڑا ڈڈ ہے اونوں چھوڑ تے کداں ہی ونجن دی گنجائش نہیں ایک دھک ہتا کے دیوا بلدا پیا ہے نا تے تیل مگ گیا ہے یا وٹ دی مگ گئی ہے تے مسم گیا ہے شریعت دی اس لیے بھی آکھ انا للہ